کیسی گل ہے، مولوی نو پیسے دے رہے ہیں جی، کیسی اللہ نے دی زندگی دراز فرمائے۔ کنا سونا نام تیرا، کنا مقام تیرا، اچا سچا خاندان تیرا، داتا رحمان تیرا، داتا رحمان تیرا، بکریاں چران والیا۔ غور نال سن لے، غور نال سن لے، غور نال سن لے، میرے اعلان نو سینے نال لال حدیث تے قرآن نو، تینو آخدہ تینو آخدہ طلحہ کمزور بندیا، بھوا پروردگار دا نچوڑ بندیا۔ آپ دے بارے آخر دے گال سنا، میرے بھائی جان حضرت مولانا اکاشا شہزاد صاحب ماشاءاللہ میرے نال ہے کہ ہر جگہ سنایا کرو، ضرور سنایا کرو۔ آخر تے میں دا حکم میرے کو موڑے آنی جانا، میں سنا دیا۔ سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ ساریاں تعریفات اس اللہ مالک العلام ذوالجلال والاکرام واسطے جو کل کائنات دا خالق، مالک، رازق، شہنشاہ، بادشاہ ہے، جو کل کائنات نو بنان والا، جو کل کائنات نو عطان والا میرا اللہ، جو ساری کائنات نو دین والا، آسمان بنان والا، زمین بنان والا، چند بنان والا، ستارے بنان والا، پہاڑاں دے وچوں چشمے چلان والا، مینوں اور تانوں تندرستی عطا کرن والا، ساریاں تعریفات اس اللہ واسطے۔ درود و سلام آمینہ دے لال پیکرے حسن و جمال، صاحب شرف و کمال، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ۔ مل کے یار مسجد گونجا درود نہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی تے، جنہ جیسا اللہ پاک نے اس کائنات دندر نبی پیدا نہیں کیتا، اس کائنات دندر پیشوا، اس کائنات دندر مجتبہ، کسے پہن دا ہو جا پرا نہیں، کسے ماں دا ہو جا پتر نہیں، جے ہو جے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بے شمار انگنت لا تعداد درود و سلام تو بعد اللہ رب رحمان دا بہت بڑا کرم اور اس مالک کے کائنات دا بہت بڑا فضل ہے کہ جس اللہ نے، جس مالک کے کائنات نے مینوں اور تانوں اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ کے رل کے دعا کر لئیے، مالکہ سونیا میرا ہونا، تہاڈا احباب دا ہونا، ماما بھیناں دا ہونا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ رمضان المبارک دا مہینہ بڑی تیزی دے نال ساڈے کولوں گزر کے جا رہے ہیں، چند دن باقی رہ گئے، یہ ساڈے کول اللہ دا مہمان آیا ہے، رب دا پراؤنا ساڈے کول آیا ہے، اور اسی اللہ کو ایک دعا کرنے، اللہ جویں اس مہمان دی قدر کرنی چاہیے سی اسی طرح سا قدر نہیں کی تھی، لیکن اللہ ہے گناہگار ہاں، میں عاجز انکسار ہاں، نکما بندہ ہاں، مسافر بندہ۔ اللہ ایک دعا کرن لگا، اللہ سونیا کل قیامت والے دن اس رمضان نو ساڈا سفارشی بنا دے۔ سارے آمین آکھو ایک باری۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قرآن پاک رمضان المبارک دے مہینے اندر پڑھدا ہے، قرآن پاک دی تلاوت کردا ہے، رج رج کے قرآن پڑھدا ہے، نبی علیہ السلام نے فرمایا رمضان دے روزے رکھدا ہے اور رمضان المبارک دے قیام کردا ہے، سیام کردا ہے، کدرے افطاریاں کدرے سحریاں، نبی علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن اللہ دے کولوں اے رمضان بندے دی سفارش کرے گا۔ بندے کول غلطیاں ہون، بندے کول گناہ ہوئے،
گناہ بڑے زیادہ ہونے رمضان کل قیامت والے دن اللہ کو سفارش کرے گا تو نبی علیہ السلام نے فرمایا اللہ اس رمضان دی من کے اپنی رحمت نال بندے نو معاف کر دیں گے. سبحان. ایڈیاں برکتاں والا مہینہ، ایڈیاں برکتاں اور ایڈیاں رحمتاں والا مہینہ. میرے نہایت قابل عزت قابل احترام میرے پیارے بھائی جان رانا علی حسن صاحب حافظہ اللہ تعالی، انہوں دا حکم تے انہوں دا آرڈر سی، میں اللہ دی توفیق دے نال حاضر خدمت ہو گیا تے سامعین دا دیدار کر کے تواڈے ال ویکھ کے بڑا دل خوش ہویا ہے. اللہ پاک تواڈے ساریاں دیاں زندگیاں دراز فرمائے. انج نہ کرو یار، میں گجراں والے آیا، دیکھو کڈا لمبا سفر، تے جے تساں سبحان اللہ نہیں کہنی تے انا للہ ہی پڑھ دیو، جے سبحان اللہ ہی نہیں کہنی تے انا للہ ہی پڑھ دیو. کہو ہم مل کے سبحان اللہ. انج نہیں یار، انج نہیں. ٹھنڈ پہ جائے اور میرا تھکیواں لے جائے، سجا ہاتھ کھڑا کر کے سارے کہو اللہ اکبر. ماشاءاللہ ماشاءاللہ، بڑی محبت والے لوگ ہو تسی ماشاءاللہ. 29 چک ماشاءاللہ بڑی محبت والا، بڑے پیار والا. تے انجی اینڈ تک رہا جے. اجے میں پہلا خطیب ہاں، میرے تو بعد انشاءاللہ حضرت مولانا سرفراز حیدر صاحب اور انہوں تو بعد انشاءاللہ عمر فاروق صدیقی صاحب انشاءاللہ خطاب فرمان گے. اینڈ تک انج رہنا. پٹرول تو بغیر گڈی چل دی، بولو پٹرول تو بغیر گڈی چل دی. پاویں پٹرول مہنگا ہو گیا ہے، جو مرضی ہے اساں پوانا ہی پوانا ہے. ساری ضرورت جو ہوئی اساں پوانا ہی پوانا. پٹرول تو بغیر گڈی کوئی نہیں چلتی، سبحان اللہ تو بغیر مولوی کوئی نہیں چلتا. تساں بولنا تو انشاءاللہ میں بولنا اللہ دی توفیق دے نال. میں دو گلاں تانوں دسنیاں نے انشاءاللہ. ایک اللہ دا ذکر، ایک اللہ دے رسول دا ذکر. کہو سبحان اللہ. ایک اللہ دا ذکر، پہلا اللہ دے ذکر دی گل کر لئی. مالک کائنات نے نا قرآن پاک دے اندر اعلان فرمایا. اللہ سبحانہ و تعالی اعلان فرما دے نے، مالک کائنات نے اعلان فرمایا، خالق کائنات اعلان فرما دے نے. آ میرے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے مالک کائنات نے قرآن پاک نازل فرمایا. رب العالمین فرما دے نے بسم اللہ الرحمن الرحیم. مالک کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم. فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. سونےو اعلان کر دیو، انہاں نو اعلان کر دیو، انہاں میرے بندیاں نو دس دیو تساں اللہ سبحانہ و تعالی دا ذکر کرنا ہے ہر حال دے اندر. مالک کائنات دا ذکر کرنا ہے ہر حال دے اندر. انہوں پکارنا ہے. کنوں پکارنا ہے؟ مل کے بولو، کنوں پکارنا ہے؟ دکھ ویلے کنوں پکارنا ہے؟ مصیبت ویلے کنوں پکارنا ہے؟ دکھ ویلے اللہ نو پکارنا ہے. مالک کائنات دا ذکر کرنا ہے، رب العالمین دا ذکر کرنا ہے، اس مالک کائنات کے فریاد کرنی. اور آپا نا پنجابی اندر انج الفاظ دا ترجمہ کر لینے، پنجابی اندر انہاں قرآن پاک دیاں آیتاں دا ترجمہ کر لینے. پنجابی دے اندر اللہ فرما دے نے تم نو یاد کر میں تینوں یاد کرنا وا. فرمایا تم نو یاد کر میں تینوں یاد کرنا وا. تو میرا ذکر کر میں تیرا ذکر کرنا وا. اللہ سونیا میں ذکر کرنا وا. زمین دے اتے اے تیرے بندیاں دے وچ میں تیرا ذکر کرنا. مالکا تو کیویں ذکر کرنا ہے؟ خالقا تو کیویں ذکر کرنا ہے؟ مالک کائنات فرما دے نے نتیجہ والے ہو. رب العالمین فرما دے نے تو دنیا اتے میرے بندیاں وچ میرا ذکر کرنا ہے. میں عرش بری تے نورانی فرشتیاں وچ تیرا ذکر کرنا. ایڈے خوش نصیب آسی. اور آؤ اگلی گل تو اور دساں. سانو ایم پی اے یاد کرے، صدر پاکستان، وزیر اعظم، وزیر اعلیٰ یا اور کوئی بہت بڑا چودھری یاد کرے یا اور کوئی بڑا بہت علمبردار یاد کرے، ساڑھے پیر زمین تے نہیں لگ دے. فلاں چودھری سانو یاد کیتا ہے، فلاں ڈیرے دار سانو یاد کیتا ہے، فلاں علمبردار سانو یاد کیتا ہے. میں اس بندے دے مقدرہ تو صدقے جاواں، اس بندے دے پاکا تو صدقے جاواں جنوں یاد کرن والا عرش والا رحمان
सुभान जिन्हों याद करने वाला मालिक के कायनात है। और मैं सदके जावा ओदा जिक्र कर ली किधरे मालिक के कायनात ने फरमाया कुरान पाक दे अंदर अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। फरमाया तुहाडे दिलां दा करार तुहाडे दिलां दा सुकून मेरे जिक्र दे अंदर ना सुरंगियां दे अंदर ना गाणियां दे अंदर ना ला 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 करन दे अंदर तुहाडा सुकून है मेरे जिक्र दे अंदर तुहाडे दिलां दा करार तुहाडे दिलां दा सुकून मेरे जिक्र दे अंदर। आओ जिक्र नाल प्यार पा ली। इस वास्ते फिर मैं कहना चाहना जिक्र अल्लाह दा बड़ा निराला सारे आखो सुभान अल्लाह। जिक्र अल्लाह दा बड़ा निराला टुटे दिलां नूं जोड़न वाला जिक्र दी तस्बीह रोल बंदिया अल्लाह ही अल्लाह। नाल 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 पढ़ लो अल्लाह ही अल्लाह बोल बंदिया अल्लाह ही अल्लाह बोल बंदिया। और विच कबर दे नती चक वाले विच कबर दे बड़ा अंधेरा उथे नी साथी कोई तेरा इत्थे नेरा आज आवाज मारना यार मेरी गल सुन अम्मी जी मेरी गल सुने आज अब्बा जी मेरी गल सुने आज मेरे वड्डिया पाईया मेरी गल सुनी भाजी मेरी गल सुने आज दादा जान दादी जान मेरी गल सुने आज कबर दे अंदर किसे भी काम नहीं आना उथे काम आना है ते रब दे कुरान ते मुस्तफा दे फरमान ने काम आना है। कबर दे अंदर किसी शह नहीं काम आना रब दे जिक्र ने काम आना। बिच कबर दे बड़ा अंधेरा उथे नहीं साथी कोई तेरा चलिए डावा डोल बंदिया अल्लाह ही अल्लाह बोल बंदिया अल्लाह ही अल्लाह बोल बंदिया। आकड़ ते मगरूरी वाला अल्लाह दी ज़मीन ते आकड़ के चलन वाला अल्लाह दी ज़मीन ते आकड़ के चलन वाला नबी सलाम ने फरमाया जेड़ा बंदा अल्लाह दी ज़मीन ते आकड़ के चलदा है ज़मीन कहती है मेरे ते आकड़ के चलन वाले कल नूं मेरे अंदर ही आना है आ मेरे ते आकड़ के चलन वाले आकड़ ते मगरूरी वाला क़यामत नू हो मुँह सी काला चलिए डावा डोल बंदिया अल्लाह ही अल्लाह। पढ़ लो अल्लाह ही अल्लाह बोल बंदिया। मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद गूंज पै जाए सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम पाक पैगंबर अलैहि सलातो सलाम। मैं सदके लावा नबी सलाम ने फरमाया मैं मराज दी रात गया सुबहानल्लज़ी अस्रा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस्समीउल बसीर। फरमाया मैं मराज दी रात गया मेरी मुलाकात हज़रत इब्राहीम अलैहिस्सलाम नाल हो गई। मैं मिल के वापस आने लगा तो हज़रत इब्राहीम अलैहिस्सलाम फरमाते ने वे सोहनी शक्ल वाले सोहनी शक्लो सूरत वाले एक पैगाम लैंदा जा ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी एक पैगाम ले जाओ जाके अपने उम्मतियां नू मेरा सलाम पेश करे आज। नती चक वाले असी किड्डे खुश नसीब हाँ सानू जन्नत विचों सलाम घल्लण वाले प्यारे इब्राहीम ने सुबहान अल्लाह। सानू सलाम घल्लण वाले हज़रत इब्राहीम अलैहिस्सलाम सलाम दे आज नाल मेरा सोहणे एक पैगाम दे आज पैगाम की देना अपनी उम्मतियां नू आखिया जे जन्नत दी ज़मीन बड़ी दरखेज़ है जन्नत दी ज़मीन बड़ी दरखेज़ है जुबान विचों कहंदे रहन सुबहान अल्लाह सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह ला इलाहा
لا الہ الا اللہ اللہ اکبر اپنی زبان وچوں رب دا ذکر تواڈے امتی کردے رہن رب جنت وچ درخت لاندا جائے گا اینی کو سبحان اللہ جڑے اگے بھی لگے نے تساں بھی پٹوا لینے نے کہو سبحان اللہ سبحان اللہ کہنا بھی اللہ دا ذکر میں صدقے جاواں دکھ انہوں سنایا کر پریشانیاں انہوں سنایا کر نہ کسی اگے دکھ شیئر کریا کر او دے اگے دکھ شیئر کریا کر کیوں دکھ دین والا بھی اللہ تے مکان والا بھی مل کے بولو دکھ دین والا بھی اللہ تے مکان والا بھی اللہ پریشانی لان والا بھی اللہ تے دور کرن والا بھی اللہ دکھاں دا علاج پریشانیاں دا حل مالک کائنات دے ذکر دے اندر رب العالمین دے ذکر دے اندر میں صدقے جاواں پاک پیغمبر علیہ السلام دی امتیو سونے دیو غلاموں ذرا دھیان کریا جے توجہ فرمایا جے ایک امام صاحب بیت اللہ دا طواف پہ کر دیں اللہ تو انہوں زیارت نصیب فرما دے اللہ مکے بھی لے جا اللہ مدینے بھی لے جا یہ نہیں آمین تسا نتی چک نہیں لنگڑا اچھی کہو یار آمین اللہ سونیا آؤ گٹھ تو لے کے گٹھ تک باہر والے جنی اچھی آمین آکھن اللہ جڑا اچھی آمین آکھے انہوں ایسے سال لے جائیں اللہ جڑا ہولی آمین آکھے انہوں اگلے سال لے کے جائیں اللہ بیت اللہ دی حاضری نصیب فرما دیں ہمیں کیا اپنی باری آئی رانا صاحب کیویں بولنے ہیں اپنی باری آئی تو ساڑھی باری تسی بول دیں اللہ تو سارے آنو مکے مدینے دی بار بار حاضری نصیب فرما دے تے دل کردہ میں مکے مدینے نشان دے اندر اشعار تو انہوں سنانا جاواں تو اڈا ایمان تازہ ہو جائے رب راضی ہو جائے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جتھے ٹرداریا لوگوں کونین دا والی ہے آپ زمزم تو سونا اور توفہ کی ہونا کیونکہ نہ بڑا نہ ہو کوکو کولا پیو آؤ ڈیو دی بوتل آؤ شدان پیو آؤ رانی جوس پیو آؤ فلانا جوس تو آنو پیائی اسی کی کہنے ہیں آپ دم دم تو سونا اور توفہ کی ہونا اتھے پیہا رج رج کے اتھے لاؤ بالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے دھیان کرے آج تو جو فرمایا امام صاحب فرمایا میں بیت اللہ دا طواف پیا کرنا منو جسم دی حصے تے درد شروع ہو گئی میں جسم دی حصے تے درد شروع ہو گئی تو میں ہاتھ رکھ لیا میں جا بھی نہ سکا رش بہت زیادہ جا بھی نہ سکا ہاتھ رکھ لیا تو پڑھنا شروع کر دیتا پڑھیا کی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین امام صاحب فرما دینے میں سورۃ فاتحہ مکمل کر لئی ادھروں سورۃ فاتحہ دی برکت نال اللہ نے شفا عطا کر دیتی ازما کے تے ویہ بیماری ویلے مالک کے کائنات دا ذکر کر کے تے ویہ رب العالمین دا ذکر کر کے تے ویہ مالک کے کائنات نو پکار کے تے ویہ اسے واسطے پھر میں اعلان کرنا چاہنا عرشا والا کسے نو می خالی موڑ دا نہیں سارے مل کے آکھو پورا رمضان ہو گیا تقریراں کر دیاں جلسے کر دیاں
ਇਹੋ ਜਿਹਾ ਸਾਊਂਡ ਕਿਉਂ ਜੀ ਕਾਸ਼ਾ ਸਾਹਿਬ, ਇਹੋ ਜਿਹਾ ਸਾਊਂਡ ਕਿਧਰੇ ਵੀ ਨਹੀਂ ਲੱਭਾ ਜਿਹੋ ਜਿਹਾ 29 ਚੱਕ ਵੇ 62 ਮਾਸ਼ਾਅੱਲਾ 62 ਸਾਊਂਡ ਵਾਲਾ, ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਤੇ ਬੜਾ ਪਿਆਰ, ਬੜਾ ਪਿਆਰਾ ਸਾਊਂਡ ਹੈ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਦਿਲ ਕਰਦਾ ਬੋਲੀ ਜਾਈਏ, ਏਡਾ ਕਮਾਲ ਦਾ ਸਾਊਂਡ। ਇਹ ਪੂਰਾ ਰਮਜ਼ਾਨ ਕਿਧਰੇ ਇਹੋ ਜਿਹਾ ਸਾਊਂਡ ਨਹੀਂ ਲੱਭਾ। ਇਹ 29 ਚੱਕ ਵਾਲੇ ਉਹ ਬਰਕਤਾਂ ਰੱਬ ਦੀਆਂ ਰਹਿਮਤਾਂ, 29 ਚੱਕ ਵਾਲੇ ਆਪ ਵੀ ਬੜੇ ਸੋਹਣੇ ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਸਾਊਂਡ ਵੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਧਿਆਨ ਕਰਿਆ ਜੇ ਤਵੱਜੋ ਫਰਮਾਇਆ, ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਖਾਲੀ ਮੋੜਦਾ ਨਹੀਂ, ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਖਾਲੀ ਮੋੜਦਾ ਨਹੀਂ, ਦਿਲ ਬੰਦਿਆਂ ਦੇ ਰੱਖ ਲੈਂਦਾ ਏ ਤੋੜਦਾ ਨਹੀਂ, ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਖਾਲੀ ਮੋੜਦਾ ਨਹੀਂ। तुसा मिल के मेरे नाल पढ़ना, तुसा कहना मोड़दा नहीं, जिन्होंने रब नहीं मोड़दा वो बोलो, जेड़े मुड़ जाते हैं उन्हें बोलो। अरशां वाला किसे नूं भी खाली ना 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 ना, मुहब्बत नाल प्यार नाल रमज़ान दा महीना 23वीं ताक रात, मुहब्बत नाल प्यार नाल पढ़ो, काली ना करो, जरा प्यार नाल पढ़ो। अरशां वाला किसे नूं भी खाली मोड़दा नहीं। बाहर वाला महला क्यों नहीं बोलता, अंदर बोलते हैं, बाहर क्यों नहीं बोलते। अरशां वाला किसे नूं भी खाली मोड़दा नहीं, दिल बंदियां दे रख लैंदा ए तोड़दा नहीं, अरशां वाला किसे नूं भी खाली मोड़दा नहीं। और अगे तो जो फरमाया जे, मैं कई बारी आप आजमाया है, और मैं कई बारी आप आजमाया है, औखा वेला और जद कोई सिर ते आया है, और उस दम अल्लाह 29 चक वाले हो, उस दम अल्लाह और उस दम मौला बंदे नू तन्हा छोड़दा नहीं। अरशां वाला ओए अरशां वाला किसे नू भी खाली मोड़दा नहीं, अरशां वाला किसे नू भी खाली। आओ जिक्र करिए किदा, मिल के बोलो किदा, अल्लाह दा जिक्र। अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। मैं सदके जावा, हज़रत अय्यूब अलैहिस्सलाम 18 साल दी बीमारीदार सा, सानू एक दिन बुखार चढ़ जाए, असीं कहने होरे रब ने साडे कोलों की लैना है, सानू बुखार रब ने चाढ़ दिता है, इंज ना क्या कर। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, जिस बंदे नू बुखार चढ़दा है, जिन्ना तेज़ बुखार चढ़दा है, अल्लाह उहदे ओनी जल्दी गुनाहां नू माफ़ कर दे। बुखार चढ़ जाए, ये ना आख्या अगर मैनू चढ़ना सी, ये की बन गया। हुण हज़रत अय्यूब अलैहिस्सलाम 18 साल की बीमारीदार सा, 1 साल नहीं, 2 साल नहीं, 3 साल नहीं, 4 5 6 7 बल्कि किन्ने, बोलो बोलो किन्ने, 18 साल की बीमारीदार सा। हज़रत अय्यूब अलैहिस्सलाम दे कोल ना शैतान आया इंसानी शक्ल अंदर, आके कह लगा, ऐ अय्यूब जी इन्नी देर हो गई रब ने बीमारी लाई है, तुसां कदी रब दा गिला नहीं किया, तुसां कदी अल्लाह दा शिकवा नहीं किया। तो हज़रत अय्यूब अलैहिस्सलाम फरमाते ने, सारे जिस्म नू अल्लाह ने बीमारी ला दी है, मैं उहदा शुक्रिया ही अदा करना, अल्लाह ने मेरी जुबान महफूज रखी है, जिदे नाल मैं उस परवरदिगार दा जिक्र करना, जिदे नाल मैं उस परवरदिगार दा जिक्र करना वा। हज़रत अय्यूब अलैहिस्सलाम अल्लाह फरमाते हैं, अय्यूब एड़ी मार, मैं चश्मा जारी कर देंगा, उस पानी नू पी लई, मैं अंदर दियां बीमारियां दूर कर देंगा, उस पानी नाल नहा लई, मैं बाहर दियां बीमारियां दूर कर देंगा। हज़रत अय्यूब अलैहिस्सलाम बीमारी आई, जुबान महफूज दे नाल अल्लाह दा जिक्र, तुहाडे ते बीमारी आ जाए, जुबान विचों अल्लाह दा जिक्र करया कर, मालिक कायनात नू आख्या कर, सजा देने वाला
جزا دینے والا، وہ ہر ایک مرض کی دوا دینے والا، سزا دینے والا، جزا دینے والا، وہ ہر ایک مرض کی دوا دینے والا۔ بیماری میں ایوب نے اسی کو پکارا، وہ اپنے نبی کو، وہ اپنے نبی کو شفا دینے والا، وہ اپنے نبی کو شفا دینے والا، سزا دینے والا، جزا دینے والا۔ دکھ دین والا کون ہے؟ دکھ دور کرنے والا کون ہے؟ دکھ دین والا بھی اللہ، دکھ دور کرنے والا بھی اللہ۔ میرے پاک پیغمبر جناب محمد، پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام نبی علیہ السلام نے فرمایا آپ ایک سفر تے جا رہے ہیں۔ پاک پیغمبر علیہ السلام ایک سفر تے جا رہے ہیں۔ ایک بندہ آیا کول، آ کے کہنے لگا اللہ دے نبی جی اے بندہ ایک مجنوں ہے، پاگل ہے، دیوانہ ہے، تو سونیو اینو دم کر دیو۔ کی کر دیو؟ اینو دم کر دیو۔ سونیو اینو دم کر دیو۔ پاک پیغمبر علیہ السلام جی اینو دم کر دیو۔ آپ نے سورۃ فاتحہ پڑھی، اے بڑا بڑا عمل جے، سورۃ فاتحہ پڑھی، سورۃ فاتحہ پڑھی۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ سورۃ فاتحہ پڑھی، پڑھ کے دم کر دیتا۔ دم کر کے آپ چلے گئے۔ آپ سفر تو واپس آئے، آپ فرما دے ہاں جی اودا کی حال ہے؟ دسیا گیا سونیو جدوں دا تساں دم کیتا ہے اللہ نے انہوں شفا عطا کر دیتی ہے۔ جنہوں دا دم کیتا ہے اللہ نے انہوں شفا عطا کر دیتی ہے۔ ذکر بندہ اللہ دا کرے، مالک کائنات دا ذکر کرے، اور معافی بھی اللہ کو منگیا کر، مالک کو معافی منگیا کر، کھیڑے پہ جیا کر۔ ایک 20 منٹ کڈ لے، 20 منٹ نتی چک والے ہو۔ اے گجرا والے تو آن والا نکما گناہگار پلے عمل بھی نہیں، عقل بھی نہیں، بے شعور بندہ، بے علم بندہ تو آڈے کے گزارش کردہ ہے ایک 20 منٹ کڈنے نے کنے؟ بولو یار کنے؟ 20 منٹ کڈنے نے اللہ دی رضا واسطے۔ 20 منٹ کڈ کے سجدے پہ جایا کر، نکرے لگ جایا کر، موبائل بند کر دیا کر، اپنے ذہن وچوں گلاں کڈ دیا کر، تے کال کدے نال ملانی ہے؟ بولو بولو یار کدے نال ملانی ہے؟ اللہ نال کال ملا لیا کر۔ 20 منٹ کڈنا تیرا کام ہے، تے رونا تیرا کام ہے، تیرے گناہاں نو معاف کرنا پروردگار دا کام ہے۔ تیرے گناہاں نو معاف کرنا عرش والے رحمان دا کام ہے، مالک کائنات دا کام ہے۔ آ جاؤ دے در تے آؤ دے دروازے تے آتے آکھیا کر معافیاں دے کلم اج۔ سبحان اللہ کھو، تھک گئے ہو، آک گئے ہو تے آکھو سبحان اللہ۔ معافیاں دے کلم اج، رانا علی حسن صاحب صدقے جاواں کہہ رہا سنا ضرور سنا دے اج۔ معافیاں دے کلم اج، پڑھ لو معافیاں دے کلم اج۔ نا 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 کیوں کالی کیوں کر دے ہو؟ ایک ہی پھر اللہ سونا ہے گل کرنے والی یار، انج نہ کرو پیار محبت دے نال سارے معافیاں دے کلم اج۔ آؤ گٹھ کوئی نہیں بول دی معافیاں دے کلم اج۔ پھر اللہ سونیا گل پسند تینو، تیرے اللہ سونیا چنگا یا مندہ اخیر تیرا بندہ،
سر تائیں گناہ والیا کیرے اللہ سونیا معافیاں دے کلم اج جے تسی نہ بولے میں ساری رات اتھے ہی رکھاں گا معافیاں دے کلم اج معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں مچ گیا میں تو تے ہنیرے اللہ سونیا معافیاں دے کلم اج معافیاں دے کلم اج پھر اللہ سونیا اللہ سونیا اسی جننے تیرے گھر دے اندر جمع والا اس رمضان دی برکت نہ سانو سارے نو معاف کر دے اللہ سونیا اسی ہے گناہگار اللہ فقیر بندے اللہ ماڑے بندے بڑے گناہگار ہاں بڑے پاپیاں اللہ بڑے پاپ کمانے ہاں اللہ سونیا سانو سارے نو اپنی رحمت نال معاف کر دے مالک سونے نے معاف کر دینا ساڑا بیڑا پار ہو جانا انشاءاللہ انشاءاللہ مالک کائنات نے ساڑا بیڑا پار کر دینا معاف کر دینا ساڑا بیڑا پار ہو جانا انشاءاللہ سنو ذرا قرآن پاک مالک کائنات نے فرمایا تبارک الذی بیدہ الملک کہو سبحان اللہ مل کے کہو سبحان اللہ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور میں صدقے جاوا قربان جاوا شیخ القرآن کتھے یاد آئے کہنا اللہ لا الہ کہو سبحان اللہ اللہ کرے سبحان اللہ کہیں دیا مر جو کہو سبحان اللہ دھیان کرے آج تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون میں صدقے دے قربان جاواں آؤ مالک کائنات دا ذکر کر لئیے الا بذکر اللہ تطمئن القلوب اتے اللہ دی نال یاری لالو تے رب نال پیار پالو اس ان آیتاں دا ترجمہ یاری دلوں رب نال جوڑ بندیا یاری دلوں یاری دلوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دا نہ جوڑ بندیا او دے دار اتے کدی بھی تو آیا ہی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں او دے دار اتے کدی بھی تو آیا ہی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں کیوں بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا عظمت مصطفیٰ شان صحابہ حضرت مولانا قاری طلحہ سرفراز نجمی صاحب ایک کوئی میرا تراس ہی ہو میرے پاہ نے میرا کر دی میں کہا اور کی ہو گیا ہے منو سمجھ نہیں لگی بولن میں ڈیا وا دوجا بندہ کیڑا بولن لگ حیرانگی والی گل اللہ دی زندگی دراز ہو ایڈا جوان بندہ تے سپیکر ہی نعرہ پیا مار اونج نعرہ مار اب دیکھیا نا کیا بات ہے جی نعرہ ماریا کہ میرے بھائی جان دا کی نا ہے
او واہ بھی ہم نام ہو گیا دوویں پھر تیرا ترا کڈنا میرا بندا سی ہاں جی ترا کڈنا پھر میرا بندا سی کیونکہ ہم نام جو ہوئے اسی اللہ پاک دی زندگی دراز فرمائے میں صدقے جاواں ذرا دھیان کریا جے تو جو فرمایا جے غور فرمایا جے غور نال سن لے میرے اعلان نو سینے نال لا لے حدیث تے قرآن نو غور نال سن لے غور نال سن لے غور نال سن لے میرے اعلان نو سینے نال لا لے حدیث تے قرآن نو تینوں آکھدا ہے تینوں آکھدا ہے طلحہ کمزور بندیا بھوا پروردگار دا نچوڑ بندیا میرے پاک پیغمبر جناب محمد پاجی کدھر چلے ہو لے کوئی گل یہ جانے آدھے لگی رہی ہے جانا لگی رہی کسی جانا کسے آنا ہے دھیان کرا جے میرے وال توجہ فرمایا جے غور فرمایا جے پاک پیغمبر علیہ السلام دے امتیو سونے دیو غلاموں ذرا دھیان کرا جے یہ تے اللہ دے ذکر دی گل ہو گئی ہن اللہ دے حبیب دے ذکر دی گل کر لئیے تے اللہ دے ذکر دی گل کیتی ہے نا تھوڑے ٹائم اندر اور اللہ دے حبیب دے ذکر دی گل کر لئیے پاک پیغمبر علیہ السلام دا ذکر کیے ذکر اے وے جیڑا بندہ مصطفیٰ تے رج کے درود پڑھ دا ہے سارے پڑھ دے ہو ہاتھ کڑے کرو ہاں جڑے درود پاک پڑھ دے ہو سارے ماشاءاللہ سارے پڑھنے سارے درود پاک پڑھنے درود پڑھنا نبی دا ذکر ہے نبی دا ذکر ہے درود پاک پڑھنا میں صدقے جاواں دھیان کرے آج سنو ذرا قرآن پاک مالک کائنات نے اعلان فرمایا رب العالمین فرمانے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما میں صدقے جاواں تین چیزاں بیان کرن لگا تین چیزاں رب نے ساڑی ڈیوٹی لگائی ہے تساں فجر مسیتے زور مسیتے تساں عصر مسجد اندر تساں مغرب مسجد اندر تساں عشاء مسجد اندر تساں 5 وقت دی نماز مسجد اندر پڑھنی ہے تساں حاجت روا منو مننا ہے مشکل کشا منو مننا ہے شہنشاہ بادشاہ میں اللہ تسا منو رب مننا ہے یہ ساڑی اللہ پاک نے ڈیوٹی لگائی ہے اور اللہ پاک نے فرشتیاں دی بھی ڈیوٹی لگائی ہے تو ہوا چلانی ہے تو بارش پانی ہے تو بجلی نو چمکانا ہے تو فلاں کام کرنا ہے تو فلاں کام کرنا ہے اور رب العالمین آپ کی کر دینے آپ رب العالمین حاجت روائی مشکل کشائی شہنشاہی بادشاہی جنہیں کل تیاں نہیں اللہ تیاں عطا فرما دینے جنہیں کل پتر نہیں اللہ پتر عطا تیاں پتر دین والا کون ہے مل کے بولو کون ہے اولاد دین والا کون ہے اللہ گناہگارہ فقیر بندہ مسافر بندہ اس مجمع اندر کوئی بے اولاد آیا ہے اللہ نیک نورینہ اولاد عطا فرما دے تیاں پتر دین والا کون ہے تیاں پتر دین والا اللہ ہن رب العالمین دا کی کام ہے رب العالمین حاجت روائی مشکل کشائی شہنشاہی تے بادشاہی جنہیں کل تیاں نہیں اللہ تیاں دین دین جنہیں کل پتر نہیں اللہ پتر عطا فرما دینے جنہیں کل اولاد نہیں اللہ اولاد دین دینے ہر چیز تے قادر اللہ ہر چیز دین والا اللہ اس 3 کام ہو گئے ہن ایک کام ایسا ہے جڑے والے بھی کر دینے فرش والے بھی کر دینے وہ کام کیڑا ہے وہ مصطفیٰ تے درود پاک پڑھنا عرش والے بھی درود پڑھ دینے تے فرش والے بھی عرش والے نا کی درود ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اور فرش والے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد
محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ترجمہ ہو لگا جی ترجمہ، آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے۔ جڑے درود پڑھ دیو کہو سبحان اللہ، جڑے درود دے منکر نے درود پاک نہیں پڑھ دے نعرہ تکبیر، شان رب العالمین، شان مصطفیٰ، میری جند جان حضرت مولانا سرفراز حیدر صاحب، ماشاءاللہ اہلا و سہلا مرحبا، اہلا و سہلا مرحبا، ماشاءاللہ ماشاءاللہ۔ مولانا سرفراز حیدر صاحب تشریف لین تے میں ہن جان والا میں آ گئے، نظرہ دھیان کرے تو جو فرمایا ہے آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے۔ ادھر میرے والے ویکھو کہو سبحان اللہ۔ آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ اج ذکر حبیب کریے، آؤ اج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، جنتاں نو جاون لئیے راواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ مل کے میرے نال پڑھ لو، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میں دے کہنا وا جیڑا بندہ مصطفیٰ تے درود نہیں پڑھ دا او دے نالوں وڈا لانتی بندہ ہی دنیا تے کوئی نہیں۔ جیڑا بندہ مصطفیٰ دے درود نہیں پڑھ دا پڑھ لو محمد صلی اللہ علیہ وآلہ۔ نبی علیہ السلام دے کول نا صحابہ اکرام تشریف فرما نے تے آپ فرما دے نے صحابہ پتہ جے بخیل بندہ کون ہے، کنجوس بندہ کون ہے؟ فرمایا سونے ہو بخیل کنجوس بندہ ہوئے جڑا پیسے نہ دے وے، اللہ دی راہ دے اندر مال خرچ نہ کرے، اپنے بچیاں دا خیال نہ کرے۔ فرمایا نا او بخیل تے کنجوس بندہ نہیں، بخیل تے کنجوس بندہ ہوئے جڑا میرا نام سن کے میرے تے درود نہیں پڑھ دا۔ سارے پڑھ لو محمد الرسول اللہ، آواز نہیں آئی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بھائی حسن صاحب کہہ رہے سن قرآن سونے دی شان اندر زیادہ پڑھ جائے، میں آؤ چند منٹاں اندر قرآن پاک دیاں تا تانوں سنا دیاں، ایک واری کہو سبحان اللہ۔ انج نہیں جی میں شروع اندر آکھی سی انج آکو سبحان اللہ۔ سنو ذرا قرآن پاک، مالک کائنات نے فرمایا، خالق کائنات نے سونے دے جدا اسی درود پاک جدے تے بھیجنا، جدا درود پاک پڑھنا، سونے دے بارے رب العالمین فرما دے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ ادھر مالک کائنات نے فرمایا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ، بولو بولو وَرَفَعْنَا لَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ کتھے شیخ القرآن؟ پھر بھائی حسن صاحب یاد آ گئے، شیخ القرآن نے کہنا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔
تے شیخ القرآن نے نال ترجمہ کرنا تے کہنا رانا صاحب دھیان کریا جی آخری گلاں شیخ القرآن نے ترجمہ کرنا تے کہنا او تساں آپ پہ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں اماں دی او جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی جنوں ملی حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی میں صدقے جاواں کیڑا مصطفیٰ جی دے بارے رب العالمین دا قرآن کہہ رہے ہیں الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک کتنے مالک کائنات نے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی کتنے مالک کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم کتنے مالک کائنات نے فرمایا انا اعطیناک الکوثر کتنے مالک کائنات نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا کتنے مالک کائنات نے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا کتنے مالک کائنات سونے دی ختم نبوت دی باری آئی رب نے قرآن بنایا ما کان محمد آبا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین وکان اللہ بکل شیء علیما رب نے نبی بھی آخری بنایا دین بھی آخری بنایا تے دین بھی آخری بنایا قرآن کہہ رہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا کتنے مالک کائنات نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر آخری گل کر جا آخری گل طٰہٰ دی شان والیا آکھو سبحان اللہ جاندی جاندی واری کہو سبحان اللہ طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی سلام کلے رب بھی سلام کلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھاڑ والیا طٰہٰ دی شان والیا اگلا بڑا جملہ پیارا ایڈوانس کہو سبحان اللہ کنا سونا نام تیرا اگے جڑا جملہ بولاں گا جڑا ساری تقریر اندر نہیں بولیا ہون بولے گا انشاءاللہ کنا سونا نام تیرا کنا اے مقام تیرا اچا سچا خاندان تیرا ماشاءاللہ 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 لو جی کیسی گل ہے مولوی نو پیسے دے رہے ہیں جی کیسی اللہ نے دی زندگی دراز فرمائے کنا سونا نام تیرا کنا اے مقام تیرا اچا سچا خاندان تیرا داتا رحمان تیرا داتا رحمان تیرا
بکریاں چران والیا طٰہٰ دی شان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا پہلا ذکر اللہ دا پھر ذکر اللہ دے نبی دا پہلا ذکر رب دا تے بعد اندر ذکر اللہ دے میں نا آخر تے تو انہوں ایک گل سناواں نبی الاسلام دے بارے آپ دے بارے آخر تے گل سنا میرے بھائی جان حضرت مولانا اکاشا شہزاد صاحب ماشاءاللہ میرے نال ہے کہ ہر جگہ سنایا کرو ضرور سنایا کرو آخر تے میں نا دا حکم میرے کو موڑے آنی جانا میں سنا دیا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جنہ دا پیر سونا ہے او سبحان اللہ آکھو سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او جس دیا انگلا چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں انشاءاللہ پھر کدی اللہ نے موقع دیتا اتھوں ہی شروع کرانگے اللہ دی توفیق دے نال سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین جی ماشاءاللہ بڑے ہی اچھے انداز دے نال بڑے ہی جذبے دے نال شوق دے نال تاڑے دلاں نو گرم کر رہے سن جتنی بھی تعریف کیتی جائے کم ہے اللہ تعالیٰ انہاں دا سناونا تاڑا سننا اور اس دے اتے عمل کرنا توفیق عطا فرمائے سارے ساتھی جاگن دا ثبوت دیو اور میں التماس کرانگا